بسم اللہ الرحمن الرحیم۔ میں اپنے بھائی قاری عبدالحفیظ صاحب جڑے اس مسجد دے امام و خطیب نے انہاں کے گزارش کرانگا کہ حمد و نعت پیش کرنے گے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پہلے میں حمد باری تعالیٰ پیش کرانگا۔ مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے، مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے، میرے ہونٹاں تے ہر مشکل، میرے ہونٹاں تے ہر مشکل وچ تیرا ہی نہ ہووے، مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے۔ نبی ہون ولی ہون سبھی تیرے سوالی نے، نبی ہون ولی ہون سبھی تیرے سوالی نے، میں دیکھے پیر ایسے بھی جڑے بچیاں تو خالی نے، میں دیکھے پیر ایسے بھی جڑے بچیاں تو خالی نے، مدد منگے تیرے کولوں، مدد منگے تیرے کولوں میری ایسی زباں ہووے، مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے، مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے، میرے ہونٹاں تے ہر مشکل وچ تیرا ہی نہ ہووے، مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے، تیرا در چھوڑ کے مولا میں کسے در تے نہ جاواں گا، تیرا در چھوڑ کے مولا میں کسے در تے نہ جاواں گا، ہر مشکل وچ کسے مشکل وچ میں غیراں دے کدے ترلے نہ پاواں گا، کسے مشکل وچ میں غیراں دے ترلے میں نہ پاواں گا، مدد منگے تیرے کولوں، مدد منگے تیرے کولوں میری ایسی زباں ہووے، مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے، مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے، میرے ہونٹاں تے ہر مشکل وچ تیرا ہی نہ ہووے، مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے،
تیرا در دیکھ کے مولا مدینے ول جو آواں میں، تیرا در دیکھ کے مولا مدینے ول جو آواں میں، دروداں تے سلاماں دی تسبیح پڑھدا جاواں میں، دروداں تے سلاماں دی تسبیح پڑھدا جاواں میں، رواں روزے نو تکدا، رواں روزے نو تکدا تے سبز گنبد دی چھاں ہووے، مولا سجدے چ سر ہووے، تیری حمد و ثنا ہووے، مولا سجدے چ سر ہووے، تیری حمد و ثنا ہووے، میرے ہونٹاں تے ہر مشکل وچ تیرا ہی نہ ہووے، مولا سجدے چ سر ہووے، تیری حمد و ثنا ہووے۔ ہن میں تھوڑے سامنے نعت رسول مقبول پیش کراں گا۔ یہ اس وقت دا واقعہ جس وقت دائی حلیمہ آقا کائنات نبی مکرم صلی اللہ علیہ وسلم نو مکے وچوں لین آئیاں تے انہاں دے چلن دا جان دا انداز کی سی، وہ شعار اندر بیان فرماواں گا۔ اللہ تو دعا ہے کہ اللہ تعالیٰ سانو ساڑے سونے نبی آقا مکرم صلی اللہ علیہ وسلم دی زندگی دے مطابق اپنی زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال، سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال، اکھیاں ماداغ البصر واللیل دے سونے وال، لکدا چھپدا چن اسمانی ویکھ کے حسن جمال، سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال، سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال۔ تگو حلیمہ سعدیہ کی کہندیاں نے، تساں چایا نا اے یتیم جو ہا، تساں چایا نا اے یتیم جو ہا، پر اے میرے رب دی تقسیم جو ہا، تساں چالے بال امیراں دے، تونو بہتے مان جگیراں دے، قیامت تک نہیں مل سکدی کوئی میرے بختاں نال، سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال، سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال، اکھیاں ماداغ البصر واللیل دے سونے وال، لکدا چھپدا چن اسمانی ویکھ کے حسن جمال، سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال، کیسا سونا لالے، لب کھولے تاں قرآن بنے، منہ بولے تاں برہان بنے، او لب کھولے تاں قرآن بنے، منہ بولے تاں برہان بنے، واللیل دے زلفاں والیا
واللیل دے زلفاں والیا والضحا دے چہرے والیا کون کرے تعریف تیری تیرا حامد ذوالجلال سانو دسنی حلیمہ سعدیہ کتوں لے آئیے سونا لال او سانو دسنی حلیمہ سعدیہ کتوں لے آئیے سونا لال اکھیاں ما زاغ البصر واللیل دے سونے وال لکدا چھپدا چن سمانی ویکھ کے حسن جمال سانو دسنی حلیمہ سعدیہ کتوں لے آئیے سونا لال تسا چایا نا اے یتیم جوہا اور تس جینو یتیم سمجھ ہن چھوڑائیاں دولت پچھے منہ موڑائیاں جینو یتیم سمجھ تسا چھوڑائیاں دولت پچھے منہ موڑائیاں او تا سونا بے مثال بھی ہے او تا آمنہ دا لال بھی ہے بکھا میریاں مٹ گئیاں میں تا ہو گئی مالا مال سانو دسنی حلیمہ سعدیہ کتوں لے آئیے سونا لال او سانو دسنی حلیمہ سعدیہ کتوں لے آئیے سونا لال اکھیاں ما زاغ البصر واللیل دے سونے وال لکدا چھپدا چن سمانی ویکھ کے حسن جمال او سانو دسنی حلیمہ سعدیہ کتوں لے آئیے سونا لال السلام علیکم